سامنے موت ویکھ کے کہندے سن نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا، اسی موسیٰ نبی دی قوم دی طرح نہیں ہاں جڑے ڈر گئے میدان چھڑ کے نس گئے، سونیا بچہ بچہ قربان تیرے اشارے تے، جب تک ساڈے وجود اندر جان خون دا آخری قطرہ آئے کسے دشمن نو تواڈے تک نہیں آن دیاں گے۔ انہاں بیویاں بچے قربان کیتے، اپنیاں پگڑیاں وار کے، سرداریاں چھڑ کے، خیش قبیلے چھڑ کے، وطن علاقے چھڑ کے، جگیرداریاں چھڑ کے، محمد قدمہ دی خاک نو اپنے سر دا تاج بنا کے ویکھ روزے دے سامنے مار جا کے نظر تینوں وفا نظر آئے گی۔ میرے نبی دے روزے دے سامنے بقی قبرستان دیاں قبراں گواہی دیندیاں نے، وفادار ہوون تے انج دے ہوون جڑے ایک باری آ گئے مڑ کے نہیں گئے، محمد دے قدماں اندر سو گئے، میرے نبی دے قدماں اندر سو گے قیامت تک واسطے، انہوں وفا کہندے نے۔ ایک نظر روزے تے ماری، ایک نظر بکی قبرستان تے ماری، تنو پتہ چلے گا کیڑیاں کیڑیاں ماواں دے لال ستے نے میرے نبی دے قدماں دے اندر آ کے، کنہ کنہ سرداریاں چھٹیاں نے میرے نبی دی غلامی دی خاطر، جڑے آ بیٹھے لو لا بیٹھے، وہ سارے جگ نو بھل بلا بیٹھے، وہ جڑے آ بیٹھے لو لا بیٹھے، سارے جگ نو بھل بلا بیٹھے، او سارا کنبا قبیلہ چھڑ کے کلی نبی دے بوے تے پا بیٹھے، او نہ ہور خدا کو لکی لینا جڑے لب حبیب خدا بیٹھے۔ اونا دے ایمان تے گل کرنا بے ایمان تے منافق بندے دی نشانی تے علامت ہے۔ او خدا دے بندیا سارے جہان دا ایمان کٹھا کریے، نبی دے ایک صحابی دے ایمان دے برابر نہیں ہو سکتا۔ حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ مسیلمہ کذاب کلمہ پڑھدا سی، ساڈے نبی نو نبی مندا سی، لیکن وعدہ انہیں کیتا سی کہندا او بھی نبی نے ممی نبیاں مینوں بھی نبی من، سامنے مجرم بنا کے کھڑا کیتا بیڑیاں دے اندر۔ حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ نو پوچھن لگیا تو اللہ دے رسول نو مننا ہے، محمد نو نبی مننا؟ کہندے ہاں، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ تے کہن لگا مینوں بھی نبی مننا ہے۔ حضرت نے اپنیاں کناں اندر انگلیاں پا لیاں، کہن لگے جیڑی پہلے گل کیتی ہے نا مینوں وہ تا سن گئی ہے، جیڑی ہن بکواس کر رہا ہے مینوں سنی جائیے۔ بڑا ٹل مارن تو بعد کہن لگے اچھا، کہندا اینو قدماں دی سیڑ تو تھوڑا تھوڑا وڈنا شروع کرو۔ وڈنا شروع کیتا، کٹنا شروع کیتا، ہر تھوڑی دیر کٹن تو بعد پوچھدا سی مینوں مننا ہے؟ کہندا میں سنیا ہی نہیں۔ پھر جدو کٹیا پھر پوچھیا مینوں مننا ہے؟ کہندا میں سنیا ہی نہیں۔ اے انہاں جیسا بھی کوئی ہو سکتا ہے؟ رب ایویں تے اعلان نہیں فرمایا آمنو کما آمن الناس، ایمان اونج دا چاہیدا ہے جویں حبیب دا ایمان سی، جویں خبیب دا، جویں بلال دا ایمان سی، جویں ابو بکر عثمان و علی دا ایمان سی۔ حضرات جب تک انہاں نو ہوش رہا، جب تک جسم اندر جان رہی، تھوڑا تھوڑا کر کے کٹیج گئے، لیکن اپنی زبان تے کوئی لفظ نہ لے آندا اور نہ ہی اس طرح دی بکواس نہ سنی۔ جان دے دیتی محمد دی وفا دے اندر، لیکن بے وفائی دا تصور بھی انہاں دے خیال اندر نہیں آ۔